جی تے welcome back حسن لائیو ٹی وی تے۔ مترو، امید کراں گا کہ تسی ہووو گے ٹھیک۔ اج وے ساڈا تیسرا دن مری دے وچ تے انشاءاللہ تعالیٰ امید ہے کہ اج جیہڑا نا اسی مری نوں الوداع کہہ کے تے اسلام آباد پنڈی ول نکل جاواں گے۔ اج دی رات اسلام آباد یا فیر پنڈی دے وچ گزاری جاوے گی۔ اج ساڈا ویر متر جیہڑا ساڈے نال آیا وے، زوہیب مہر عرف زیبی، او اللہ خیر رکھی، اوہدا جیہڑا نا اج وے برتھ ڈے۔ تے اج انشاءاللہ تعالیٰ 12 وجے توں بعد اوہدا برتھ ڈے سیلیبریٹ کیتا جاوے گا اسلام آباد۔ تے فیر اس توں بعد انشاءاللہ تعالیٰ جو وی اپڈیٹ ہوگی، او تہاڈے نال شیئر کیتی جاوے گی۔ جیہڑا برتھ ڈے the اک سپیشل قسم دا ولاگ ہے، او تہاڈے نال انشاءاللہ تعالیٰ نا شیئر کیتا جاوے گا ولاگ۔ تے تہانوں باہر دا نظارہ چیک کروائیے۔ باہر اس ٹائم جیہڑی ہے نا، او بدل اخیر قسم دی لہن ڈئی ہے۔ تے جیہڑا سانوں روم لبھا نا، او مہنگا لبھا وے، پر جو نظارہ وے نا، ایہہ نظارہ ویکھ کے پیسے پورے ہوئی جاندے نیں۔ چیک کرو ماشاءاللہ، نظارہ چیک کرو۔ جدوں دے اسی آئے آں نا ایتھے، اودوں دا بدل اخیر قسم دا لہن ڈیا وے۔ راتی چیئر لفٹ توں بعد ایہہ بالکل سامنے چیئر لفٹ ہے تے نال ہی سانوں جیہڑا نا او روم لبھ گیا۔ روم کافی زیادہ ایکسپینسو ہے، بٹ رات گزارنی ہی۔ بدل اخیر قسم دا لہنا سٹارٹ ہو گیا ہی، تسی ویکھیا ہونا وے لاسٹ ولاگ دے وچ۔ تے بہرحال، رات دا بدل لہن ہون ڈیا وے تے ہن چادراں لین توں بغیر گزارا وی نہیں ہون ڈیا ہے۔ تے موسم چیک کرو تے نظارہ چیک کرو، ماشاءاللہ ایڈا سوہنا نظارہ وے۔ بدل لہن ڈیا وے تے بدل جیہڑا نا او رات دا ہی لہن ڈیا وے۔ تے ولاگ کرنے آں سٹارٹ۔ چینل نوں سبسکرائب کرو تے جے فیس بک تے ویکھن ڈئے ہو مترو، ودھ توں ودھ شیئر کریو۔ تے بس فیر کرنے آں ولاگ سٹارٹ۔ مترو، ٹھنڈ اخیر قسم دی ہو گئی۔ ٹائم جیہڑا او آلموسٹ 10:30 دا ہو گیا وے۔ تے تہانوں وکھائیے، ایہہ وے پریٹیٹا چیئر لفٹ تے ایہہ بالکل ایہہ سامنے وے ساڈا روم رائل ہوٹل۔ تے اللہ خیر رکھی۔ تے ہن خیر و خیریت دے نال نکلیے۔ چیک کرو، ایہہ ایہناں دی جو وی ٹائمنگ ہے نا، او وے چیک کرو۔ پہلے 1000 روپے پرائس ہوندی سی، ہن جیہڑی نا او ہو گئی ہے 1200 روپے پرائس۔ بٹ I think میرے حساب دے نال نا بیسٹ وے۔ تے چیک کرو، ماشاءاللہ نظارہ چیک کرو، بہترین قسم دا، وی آئی پی قسم دا نظارہ وے۔ تے اللہ خیر رکھے۔ ہن ناشتہ کریے کریے تے چلیے سدھا اسلام آباد فیصل مسجد۔ اج وے فرائیڈے، جمعہ مبارک ہووے۔ تے دوجی گل ایہہ وے کہ اپنا اج جیہڑا جمعہ وے نا، او فیصل مسجد جا کے پڑھنا وے انشاءاللہ تعالیٰ۔ تے ایہہ نظارہ چیک کرو ماشاءاللہ۔ ایہہ بازار دا ناں کی ہے، سانوں وی نہیں پتہ ہے، بٹ جیہڑا نا او مزیدار ہے، چسدار ہے۔ تے اللہ خیر رکھے۔ ہن منڈیاں نوں جا کے بٹھائیے۔ میں باہر دا جائزہ جوزہ لین آیا ہاں، تے جائزہ جوزہ جیہڑا او لے لیا وے۔ تے ہن جا کے منڈیاں نوں اٹھائیے، اوہناں نوں آکھیے بدل بند ہو گیا، تے ہن اللہ دا ناں لے کے نکلیے۔ بدل صرف 2 گھنٹیاں دی مہلت دین نا، تے اللہ خیر رکھے، اسی پہنچ جاواں گے سدھا اسلام آباد۔ ایہہ ساڈیاں گڈیاں ایتھے کھلوتیاں ہن تے ایہہ اسی آں۔ اللہ خیر رکھے۔ تے جا کے منڈیاں نوں اٹھائیے، اوہناں نوں آکھیے کہ بدل جیہڑا او آلموسٹ بند ہو گیا وے تے ہن چلیے اسلام آباد۔ لو جی مترو، اسی جیہڑا نا اس ٹائم مری ایکسپریس یا جیہنوں موٹر وے کہیا جاندا وے، اوتھے اسی اس ٹائم پہنچ چکے ہاں۔ تے کن، گوڈے تے منہ جواب دے چکیا، جنی کو باہر بدل۔ تے ہن اللہ خیر رکھی، ایتھے اک ڈھابا ہے مری ایکسپریس تے، تے اوتھے اسی رکے آں، اللہ خیر رکھی، ناشتہ کرن واسطے۔ تے میں نا فراز دی تے نال دوسرے منڈے دی ہمت تے جنہے اینی بدل دے وچ جیہڑا نا او گڈی چلائی ہے، قسمے اخیر ہو گیا، پچھے بہہ کے ساڈا بھیڑا حال ہو گیا سی۔ میں نا ہمت ہے اوہناں دی کہ او گڈی چلا کے تے سانوں جیہڑا نا او ایتھے بالکل نا، ایتھے جی کر کے نا ٹورزم، جیہنوں آہندے نیں چیئر لفٹ، تے تقریباً 19 کلومیٹر اسی آئے آں۔ بدل اخیر کران ڈیا سی، ہن بدل کچھ گھٹ ہے۔ تے اللہ خیر رکھے، ہن چاہ پینے آں، ناشتہ کرنے آں تے فیر چلنے آں۔ لو جی مترو، اللہ خیر رکھی تے ناشتہ نوشتہ کر لیا۔ ایتھے چودھریاں جیہڑا نا ناشتہ نوشتہ کر کر لیا ہووے۔ تے استاد ہوراں دے فوٹو چیک کرو، انج جیویں نیو یارک سٹی دے وچ پھر رہے نیں چودھری طاہر بھائی۔ تے ایدھر زید بھائی۔ اللہ خیر رکھی، ناشتہ نوشتہ کر لیا وے تے ہن صرف بارش رکن the wait کیتا جان ڈیا وے۔ آلموسٹ بارش رک گئی اے، بٹ اسی آہنے آں کہ تھوڑی جنی ہور بارش رک جے۔ تے ہتھ وی جیہڑا نا اوہ جواب دے چکے نیں۔ میں نا ہمت اے اس بندے دی، جیہڑا گڈی چلا کے آیا۔ تھلیوں اتے آؤندیاں تقریباً 17-18 کلومیٹر سی تے 17-18 کلومیٹر انج بالکل چڑھائی۔ تے میں نا اخیر قسم دی اس ٹائم ٹھنڈ لگ رہی اے۔ ناشتہ وغیرہ کر لیا، چاہ دے دو دو کپ پیتے نیں، فیر تھوڑا جیہا قائم ہوئے آں۔ تے نظارہ چیک کرو ماشاءاللہ، ایدھر اخیر قسم دا نظارہ وے، سوہنا نظارہ وے۔ تے مری دے اتے جیہڑا نا اوہ سنن دے خبر آئی اے، باہر مین روڈ اے، مری ایکسپریس جیہنوں موٹر وے وی آہندے نیں مری دا۔ تے اوتھوں ایہہ سنن اندر ایہہ خبر آئی اے کہ اتے جیہڑا نا اوہ برف باری ہون ڈئی اے، ژالہ باری جیہنوں آہندے نیں، اوہ ہون ڈئی اے اتے۔ تے ٹھنڈ اخیر کروان ڈئی اے۔ کتے بھلا اسی جیکٹاں رکھ لئیاں نیں تے بچت ہو گئی اے، نہیں تے اخیر سی۔ استاد جی، کی اخیر لوکیشن لبھی اے سانوں۔ چیک کرو، ایہہ اسی جتھے رکے آں، اللہ خیر رکھی، سورج ماشاءاللہ نکل آیا وے، پر فیر وی مٹھیاں مٹھیاں کنیاں جیہڑیاں نیں اوہ لہہ رہیاں نیں۔ تے پچھے نظارہ چیک کرو ماشاءاللہ، اخیر قسم دا نظارہ وے۔ ہلکی ہلکی جی بارش جیہڑی اوہ لہہ رہی اے، سورج وی نکلیا وے تے دنداں دے نال دند وج رہے نیں، جنی کو ٹھنڈی ہوا وگ رہی اے۔ تے سنن اندر جیہڑی گل آئی، اوہ ایہہ آئی اے کہ مری دے اتے جیہڑا نا اوہ برف باری ہو رہی اے تے دندو ٹکے وج رہے نیں۔ تے اللہ پاک اگے دعا وے کہ سانوں صرف ادھا گھنٹہ لبھ جے نا، ہاں جی، تے اللہ خیر رکھی، اسی جیہڑا نا اوہ پہنچ جائیے سدھا اسلام آباد۔ ساڈی صلاح وے کہ 1:30 وجے اسلام آباد ہوندا اے جمعہ فیصل مسجد چ، تے اسی جمعہ پڑھیے اوتھے۔ تے سانوں 11:30 توں اتے ٹائم ہو چکیا وے ایتھے ہی۔ اوہو ہو ہو۔ چیک کرو ماشاءاللہ۔ لو جی مترو، اسی اللہ خیر رکھی پہنچ گئے آں شکرپاڑیاں۔ تے اپنا اسلام آباد آؤندیاں سار ای موسم اکو دم ای چینج ہو گیا وے۔ جدوں اسی جیہڑا مری ایکسپریس وے، جیہنوں موٹر وے وی آہندے نیں، اسی اوتھوں ڈھلے ہاں تے بدل اخیر قسم دا سی۔ تے ہن جدوں اسلام آباد اینٹر ہوئے آں، تقریباً کوئی 20 کلومیٹر، تے بہترین قسم دا موسم چینج ہو گیا۔ ساڈیاں جیکٹاں لتھ گئیاں نیں، چل گڈی کھلارن ڈئے آں تے ہن اندر جا کے تے اپنا جمعے دا کوئی حساب کتاب لائیے۔ فیصل مسجد نہیں جایا جانا، ہو گیا سانوں 1 وج کے تے 20 منٹ ہو گئے نیں ایتھے ہی۔ تے اوتھے 1 وج کے 30 منٹاں تے 1:30 وجے جیہڑا جمعہ وے، اوہ اوتھے ہونا وے۔ تے اللہ خیر رکھی، ہن امید اے کہ ایتھے کوئی جمعے دا کوئی حساب کتاب لانے آں جے لگدا وے تے۔ تے اپنا ویکھیے، ہن ایتھے اک میوزیم اے، اوہ وے، واہوا کوئی پرانیاں شیواں پئیاں نیں، اوہ جا کے چیک کرنے آں۔ ایتھوں شکرپڑے توں سدھا جاواں گے انشاءاللہ اسلام آباد فیصل مسجد۔ فیصل مسجد ویکھاں تکاں گے، عصر دی نماز اوتھے پڑھاں گے۔ عصر دی نماز پڑھن توں بعد اوتھے اک روم شوم لاں گے۔ روم لین توں بعد جیہڑا نا اوہ فیر جو وی ہور گیگا مال پھرنا وے، فیر اس توں بعد اوتھے جانا وے، سینٹورینز مال جانا وے۔ تے ہور وی اک تہاڈا یار متر ہور آیا وے، اوہدے نال وی ملاقات کرنی اے۔ تے ساڈا جیہڑا منڈا وے زیبی، زیبی ڈرائیور، اوہدی اللہ خیر رکھی اج برتھ ڈے وے۔ تے جیہڑی برتھ ڈے the vlog اوہ انشاءاللہ تعالیٰ اک سیپریٹ ہوئے گا تے اوہ وی انشاءاللہ تعالیٰ اسے چینل تے ہی اپلوڈ کیتا جاوے گا۔ باقی ہن اندر چلنے آں، گڈیاں اسی پارکنگ تے لا لئیاں نیں، اندر چلنے آں، جا کے تے اپنا جو وی میوزیم ویہنے آں۔ تے باقی ہور اک ہور کیہڑی چیز کہن ڈیا سی، میرے ذہن چوں نکل گئی اے۔ اوہ نا، اوہ 2 وجے توں بعد اوپن ہونی اے۔ ایہہ جمعے دا وقفہ اے یا فیر کھانے دا کوئی وقفہ وے، تے اوہ اوتھے جا کے تہانوں چیک کروانے آں انشاءاللہ۔ تے ہن اللہ کیتا گڈیاں پارک کریے تے چلیے اندر۔ لو جی مترو، اسی جیہڑا نا اوہ شکرپڑیاں آ چکے آں تے میوزیم جیہڑا اوہ بند اے، اوہ 2 وجے توں بعد جیہڑا نا اوپن ہونا وے۔ تے اللہ خیر رکھی، ایتھے جیہڑا نا کوئی فوٹواں شوٹواں کھچنے آں۔ ٹر ٹر کے واہ واہ چلیے۔ جیہڑے بندے دا ٹرن the stamina ہے وے نا، اوہدے لئی بہت ہی سوہنی جگہ وے پھرن ٹرن واسطے۔ ایہہ وے جی بھا جی سینٹورین، شکرپڑیاں دا جو وی حساب کتاب اے۔ تے ایہہ لوکی فوٹو شوٹو کھچا کھچو رہے نیں۔ تے ایہہ مونومنٹ جیہنوں آہندے نیں۔ تے سارا حساب کتاب ایہہ پورا دا پورا اسلام آباد۔ تے ہن ایتھے ذرا اپنا کوئی ڈیشنگ قسم دیاں فوٹواں شوٹواں لئیے تے تہانوں وی اللہ کیتا چیک کروائیے فوٹواں شوٹواں، جو وی کوئی حساب کتاب اے۔ اج شرٹ جیہڑی اوہ میں چینج نہیں کیتی اے، اوہدا ریزن ایہہ وے کہ اپنا میرے کول نا ہور وی دو شرٹاں ہے نیں، پر میں آہنا واں کہ اوہ کل ہو سکدا سانوں فیر رہنا پئے اسلام آباد، تے جیہدے کر کے ایڈوانس جیہڑا کم اے اوہ اساں رکھیا وے۔ لو جی مترو، اسی جیہڑا نا اوہ میوزیم دے انٹر ہو چکے آں تے ایہہ کچھ جیہڑا نا اوہ پرانیاں یاداں، ایدھرلی سائیڈ تے وی پرانیاں جو وی نیں اپنا مسلماناں دے دور دے جدوں آئے ہوئے، سارا دا سارا۔ ایہہ تسی ایتھوں پڑھو، ایہنوں پاز کر کے تسی پڑھو۔ اس توں بعد باقی چیک کرو جو وی نظارہ نظورہ۔ باقی ہور وی کافی زیادہ جیہڑا نا اوہ لمبا اگے تیکر چلدا وے سسٹم۔ اوہ پراں علامہ اقبال دا جو وی اپنا دتا، پہلی جنگ عظیم دا جو وی حساب کتاب سی۔ ایہہ میرے حساب نال سر سید احمد خان جی، سر سید احمد خان صاحب دی۔ ایہہ تحریک آزادی چلی۔ اس توں بعد آ گیا اقبال مسجد آ گئی۔ ہاں، ایہہ اپنا قائد اعظم علامہ اقبال دا نا، جو وی اک علامہ اقبال صاحب دیاں ڈگریاں ساریاں۔ اس توں بعد ایہہ علامہ اقبال دیاں اوہ کتاباں جیہڑیاں اوہ پڑھدے رہے نیں، اپنے ہتھاں دے نال جیہڑیاں کتاباں اوہ پڑھدے پڑھدے رہے نیں، اوہ ایتھے بہہ کے مطالعہ کردے رہے نیں۔ ایہہ چیک کرو تسی، علامہ اقبال کی زیر استعمال چیئر۔ ایہہ جو اوہناں نوں آل انڈیا مسلم لیگ کانفرنس اجلاس دے وچ جیہڑی کوئی سند شند لبھی سی اوہ، ایم ایچ دی جو وی ہے، پتہ نہیں۔ ایہہ اوہناں دے زیر استعمال جیہڑا صوفہ سی۔ اس توں بعد ایہہ کھاتا کھوتا ایہناں دا، قائد اعظم دا۔ اوہ تے علامہ اقبال سی، ایتھے قائد اعظم دے جو وی اپنا چیزاں چوزاں استعمال کردے رہے نیں۔ ایہہ اوہناں دا حقیقی دفتر جیہڑا اے۔ تے اس توں بعد ایہہ اوہناں دیاں زیر استعمال چیزاں جیہڑیاں ہن، صوفہ ہو گیا، ٹیبل ہو گیا، جو وی الماری الموری، جو اوہناں دے زیر استعمال چیزاں ہن، ایہہ ساریاں ساریاں اوہ پئیاں نیں۔ ٹھیک اے، ایہہ اوہناں دی اوہی شیروانی جیہڑی اوہ پاندے پوندے رہے نیں۔ ایہہ وی اوہناں دی شیروانی، ایہہ صوفے تے اپنا جیہڑا نا آرام فرماندے رہے نیں۔ اسلام آباد the view, ایہہ پورا دا پورا اسلام آباد جیہڑا نا اوہ ایتھوں لبھدا وے، فل اسلام آباد سٹی the view. ایہہ ہو گیا ایتھے سینٹورینز مال تے بالکل ایہہ جیہڑا مال اے نا، اس مال دے پچھے بالکل ایہہ I think the وے جیز دا دفتر تے ایہدے پچھے اوہ تہانوں چار مینار لبھدے ہونے نیں فیصل مسجد دے۔ تے ہن ساڈی صلاح ایہہ وے کہ ایتھے فوٹواں شوٹواں کھچ کے، ٹائم جیہڑا اوہ آلموسٹ 2 دا ہو گیا وے، جمعہ ساڈا مس ہو گیا وے۔ ہن جائیے، جا کے تے اپنا روم لبھیے، روم لبھ کے تے آپاں جیہڑے نا اپنا منڈیاں تے کپڑے شپڑے چینج کر لئے۔ تے میں کپڑے نہیں چینج کیتے اے، میرے کول صرف اکو ہی شرٹ سی تے راہ چ بدل سی۔ تے میں ایہہ سوچیا کہ اپنا اسلام آباد جا کے تے روم لے کے رات کیونکہ رہنا وے، نہیں جایا جانا، تے روم لے کے جا کے تے اپنا کپڑے شپڑے تبدیل کر کے اوہناں کپڑیاں دے وچ ہی اپنا زیب دی جیہڑی برتھ ڈے وے، اوہ وی جیہڑا اوہ سیلیبریٹ ہو جائے گی۔ اسی پہنچ چکے ہاں، اللہ خیر رکھے تے، فیصل مسجد۔ ایہہ فیصل مسجد the view اے، ماشاءاللہ کمال دا، بہترین دا۔ ساڈا ارادہ تے ایہہ سی کہ ایتھے جمعہ پڑھیا جائے، جمعہ نہیں پڑھیا گیا اے۔ تے اللہ خیر رکھے، ہن بھکھ لگی اے بہت ہی زیادہ۔ تے سویر دی صرف نے اک کپ چاہ پیتی، اوہ وی مڑی توں۔ تے ہن اللہ خیر رکھے، تے ایہہ فیر ٹر کے تقریباً صرف ادھا گھنٹہ ایتھے پھرنا، نال ہی فیر سینٹورینز مال جا کے نالے کجھ کھانے پینے آں تے نالے جیہڑا نا کوئی چیز شیز ویہنے آں کوئی لینی ہوئے۔ تے سانوں اک چیز دے وی لبھا کہ سینٹورینز مال جیہڑا نا اوہ بغیر فیملی توں انٹری نہیں لبھن دیندے آ۔ تے ہن اورے کی حساب کتاب اے، ہن اوہ وی اوتھے جاواں گے تے پتہ لگے گا انشاءاللہ۔ تے باقی اللہ خیر رکھے تے بھکھ بہت ہی زیادہ لگی اے۔ خیر رکھے تے فیصل مسجد دا سارا دا سارا ویو ویکھ کے، فوٹواں شوٹواں کھچ کے تے میں نا اخیر ہو گیا وے بھکھ دے نال۔ سویر دی صرف اک کپ چائے پیتی اے تے ہن اللہ خیر رکھے، اسی چلے آں جا کے کوئی روٹی شوٹی کھائیے۔ جیہڑا ڈیسائیڈ ہوئی اے جگہ، ایہہ ہوئی اے کہ جا کے نا اسی نا سینٹوریس مال جا کے تے روٹی کھانے آں۔ بٹ اک فیصلہ ایہہ وے کہ سدھا سینٹوریس مال چلیے، اوتھے روٹی شوٹی کھائیے تے فیر پھریے ٹریے تے فیر جا کے روم لئیے۔ دوسرا آپشن ایہہ وے کہ سب نالوں پہلاں جا کے تے اپنا روم لئیے، اوتھے جا کے فریش ہوئیے، تھوڑی دیر ریسٹ کریے تے فیر جا کے اپنا روٹی کھائیے تے اپنا جیہڑا نا اوہ سینٹوریس مال چلیے۔ باقی اجے تک نا کوئی پتہ نہیں ہے کی نیکسٹ پلان اے۔ باقی جو وی کوئی پلان ہوندا اے، اوہ تہاڈے نال انشاءاللہ سارا دسنے آں۔ فائنلی جیہڑا نا اوہ ذلیل ہو کے تے آپاں آ چکے آں روٹی کھان۔ سیویئر توں آ چکے آں روٹی کھان تے فوڈ سیویئر توں۔ تے ہن اللہ خیر رکھے، روٹی کھادی جاوے گی تے فیر اس توں بعد ہوٹل لبھیا جائے گا، فیر رہیا جائے گا، فیر جو وی نیکسٹ پلان اے اوہ تہاڈے نال شیئر کیتا جاوے گا۔ آرڈر دے چکے نیں استاد ہوریں تے اس ٹائم بھکھ لگی اے انتاں دی، میں نا اخیر ہو چکیا وے۔ تے I think ساڈا جیہڑا رائتہ، سلاد تے ہور چیزاں نیں، اوہ آ چکیاں نیں۔ تے ہن جیہڑا نا منہ ہتھ دھوئیے تے اپنا آندی اے کھانا ہوندا جو وی، انشاءاللہ تعالیٰ کھانے۔ ہن صرف نا منہ ہتھ دھو کے آئیے۔ کھانا جیہڑا نا اوہ آ چکیا وے بہترین قسم دا، تے اوہ جیہڑا نا اوہ کھانا انجوائے کیتا جاوے گا۔ تے بھکھ اس ٹائم جیہڑی اے نا اخیر کران ڈئی اے، انت کران ڈئی اے۔ اک اک لوائی اے پلیٹ چاولاں دی، نال شامی ہوندے نیں، تے اک لگایا ہویا چرغا۔ چرغا ایہناں دا کمال دا، باکمال دا۔ میرا اس ہوٹل دے اتے I think دوسرا کھانا وے، پہلاں وی اسی اک واری کھا چکے آں تے ہن وی انشاءاللہ تعالیٰ جیہڑا نا کھادا جائے گا دوسری واری۔